میرے امام نے سر چایا سیدہ دے جلدیا میں تمات ودا گلینا ہووے شیعہ تے ماتم نہ کرے امام وہ ہوندا ہے جڑا ہر کہیں دی بولی نو سنے تے سمجھے ایک بڑھڑا شیر ہے جڑا منہ تے پیٹ کے آدھے رضا دا بابا اسی تا سوار بنے نایا واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ ہاں سونا لگ دے اسیر بغداد دے غم وچ ماتم کریں دا جتنے روندے پیو شال رضا دیاں بہناں تواڈے تے راضی ہون انہاں نے کیڑا کم کیتے جویں حاجی کعبے دا طواف کریں دے اس علاقے والے میدان دے وچ اللہ اکبر دے نعرے بلند ہو کے اس ویلے رضیل بغداد دے جلدی کرو رضا دے بابے نو چالو اس ویلے سپاہی دے نسی نیڑے کیویں جاویے او جنگل دے درندے کر لے سو برداشت میں اوکا جملہ پیا پڑھنا باشنے آلیو میں ممبر دی قسم میں امام دی دید پئیے 17 شیراں جو ایک نکا شیر نظر آئے سیدہ دے 16 وکھرے ہو جاؤ میں تیرے ذمے کوئی کام لاونے ہووے شیعہ تے ماتم نہ کرے ہو ہی نہیں سکتا سید کاننے کوئی گال کیتیے شیر دو ہتھڑا منہ تے پٹنا چھو جائز ماتم جتنے روندے پیو شیرہ دن اوکھی ڈیوٹی لگی ہے تا ساٹے ذمہ کار دو ہتھڑا منہ تے مار کیا دے مولا کے جڈا قیدہ چھٹنی قوم دیاں پہاڑا چلگا ونے کوئی ویلا سیا میری ایک رلی ہوئی دھی دا محملہ میری دھی نورا بنا دے وے ان آنکھیں قیدی بابا سلام آواز آندے میں رول گئی واہ بھائی واہ میں چاہ دے میں لکھویری آکھاں ایک منظر ایک نقشہ پڑھنا میں ہکو وینے مہربانی سے روندہ ہونے جندہ کئی نقصان ہوئے یا توجہ میں پوری دنیا دے ہر ممبر تے آکھے چوکے کھلو کے ہس لینا سوکھا پر کہیں دیاں 17 دھیاں دے یتیم ہون تے ہائے کرنا ہو سکتے میری یقین دی آخری مجلس ہوئے متا رات قبر یاد آوے 7ویں جو غربتا میں امیر بن کے بیٹھ چڑھ پیا نے قیدہ 14واں سال تے 23 رجب دا دہاڑا سندی بن شاہ انگوراں چ زہر ملا کے لے سامنے کر کے آدھے رضا دا بابا کھا ساڈی منا تے سیدہ دے نہ کھوا میریاں دھیاں دورے مرحبا مرحبا اللہ جانے کیڑے ٹائم دی مجلس شروع ہوئے انج پروں دیو جویں مولا دا جنازہ اج پیا نکلدا ہے جویں میں پیادا جوانوں عمل میرے نال کریں دے وے اج مشکل ترین دعاواں تے مہراں لوا کے اٹھسو منبر دی قسم نے امام ایک دانا کھادا جتھوں تائیں لگدا گیا جگر دے ٹکڑے کھپیندے گئے منہ والو رات جاری ہوئی ہے پہلی خون دی الٹی غریب نو زندان چاہیے ایک ویری دعا منگو شالا کوئی مردہ بھی ہوئے شالا دھیاں کولو شالا بہنا کولو بہن میادہ مولا سجا تیری تا قسمت چنگیا مولا جنہ تین مدینے جزہر مل لیا تیریاں دھیاں دیوال کھلے ہوئے آئین آئیو رضا دا بابا جڑا مدینے دمو کر کے آدھے کوئی تا وہا اللہ مان بسم اللہ سونا لگتا ہے ماتم رضا دے بابے دا الحمدللہ 23 رجب زہر ملی 23 دا دہاڑا اوکھا گزریا 24 دی رات 26 دا دہاڑا گزریا 25 دی رات امامہ دے دروغے زندان دروازہ لہا آدھے کنویں دے دروغے زندان آدھے 12 سالت نہ کلام کرنا لاج پیا دے دروازہ لہا دروغے زندان آدھے کنویں نے سیدہ دے دھیوں نو ملن وے آدھے تیریاں بھی دھییں آواز آدھے میریاں او دھییں جنہاں دا سورج قد نہیں دٹھ الحمدللہ جتھے میری نگاہ شالے جوان بزرگ برداشت کر لویں آدھے میں مجبور ہے سیدہ دے کمینہ میں کوئی توڑا کہہ دیاں میں ترب دی رضا دا کہہ دیاں علم امامت نال امام اللہ اکبر دا نعرہ بلند کی تے 14 سال دے سنگتی تروٹ کے زمین دے وج پین رضا دا بابا علم امامت نال مدینے اپنی حویلی چاہے کوئی روے نہ روے جنہ دے نال نواں یا دھیاں ہوئی ہیں اپنی حویلی
دلی چ مولا پہلا قدم چایا رضا دی ماں مصلی تے بیٹھیے قدماں دی آہٹ محسوس ہوئیے 17 دھیاں دی ماں سر دے وال کھولین عقل مار کے آدھی قدم اگاں نہ چاویں میریاں 17 دھیاں دا گھر تیرا کو لوہے دا جگر تے نہیں امام آدھے نچا نہ بول مینوں زہر مل گئی ہے اللہ مان جی لکھ ویری اللہ تواڈے ماتم قبول فرماوے انہاں بالاں کوئی رضا دیاں دھیاں دے وین سنے تا کوئی نہیں انہاں کوئی غریب دا جنازہ بغداد اٹھدا دچھا بھلا انہیں او سر تے ماتم کرنا لیو جتنے سر تے ماتم کریں جو زہرا جائیاں دی حسرت ادا بسم اللہ کراں الحمدللہ 2 یا 3 منٹ دی حاضری ہے او وین جڑے پورے ملک جماعتمیاں اوکھے برداشت کیتے ہیں امام حقل مار کے آدن اچا نہ بولے متا میریاں دھیاں اٹھ دیاں ہیں قدماں تے ہاتھ لا کے آدھی رضا دا بابا تیریاں جو قیدا چھٹیاں ہیں تو فروانو دسیاں میں تیرے پترانو لے آؤں امام آدھے نروا قیدہ کوئی نے چھٹیاں میں تا کفن چاوین آیا جڑے ویلے کفن دنائے بی بی حقل مار کیا دیجے کفن چاوین آئے تا انتظار کر میں دھیاں نو جگہ دیا جتنے دھیاں دے پیکے بیٹھے ہو میں نے جواب دیو جیاں دھیاں دا بابا 14 سال دا کہہ دیو وے پلنگ تے نہیں سمدیاں اٹھی آئیے جی تھپیو دے بوئے دے سامنے 17 دھیاں دے وال کھلے ہوئے آئین ایک دھی دا موڈا علاقہ دیے جاگو بابا لحظے دا مہمان ہے 17 دھیاں چو پہلے آئیے جڑی قوم دیاں پہاڑا جو رول کے مار گئیا پیو دے کولا کیا دیے بابا تیری قید مدت سیدہ دے 14 سال آدھیے بابا 14 سال نج کتنی آئی دا امام آدھے 28 دا اچھا وین کر کے آدھیے ساڑیاں گزری 28 ہائیو عیداں گئیاں ویچ ویڑے اپنی ہائیو ماں دے آج 14 سال دے الحمدللہ اللہ تواڈا ماتم قبول فرماوے کونا دے رضا دے غربت چرومن والے جوان بزرگ تھک پین بھلا انہیں او زہرا جائیاں راضی نے میں سلام کرے نہیں نہ جواناں دی عظمت نو میں سلام کرے نہ جوانا دی عظمت نو میں دامی والے دے ممبر تے آکھیا میں اپنی قوم دے جوانن سلام کرے نا تسی بھی گواہی دے سو 9 تے 10 محرم دیاں پورے ملک چھٹیاں ہیں پتیاں دے جوان گراؤنڈاں تے نچدے رہنے سکینہ دے غربت تے ماتم کردے رہن اس ویلے دھیاں پیاں دیاں ساڑیاں گزری 28 ہائیو عیداں گئیاں ویچ ویڑے جی بابا اپنی ماں دے آج 14 سال دے اللہ مان اللہ مان اللہ مان آخری وین 2 منٹ دی بقایا مجلس بانی مجلس دوکما وسیم عباس اساں جیڑے ذاکر نو آکھیا سادی کسے نہیں منی میرا نصیبہ میرا فخرہ جو میں اوندی شہادت پیا پڑھدا جن علاج کروان والیاں دھیاں کوئی نہ ہیں امام رموز امامت رضا دے حوالے دستار محمد رضا دے حوالے انگشتری سلیمان رضا دے حوالے تلوار ذوالفقار رضا دے حوالے شیعہ دے جگر نہیں جو ماتم نہ کرے سنا دے زہرا دے پردے کرو ماتم نہیں ہوندے تو بڑے مصائب الحمدللہ سنہ اللہ سو قبول کرنے سنہ دے زہرا دے پردے اگر میرے نال ماتم کرو تا جملہ پیادا زینب دی سڑی ہوئی چادر الحمدللہ الحمدللہ بندیا دن شیعہ رو دن چوکچ کھلو کے ہاس لینا سوکھا کہیں دیاں دھیاں در لوڑ پہ ہائے کرنا بہوکھا اوہ جوانو امام علم امامت نال بغداد زندان چاہن انہوں 5 رجب دا دے چڑھی آئے ایک بدماش ہے جیڑا گلیاں چھ نچ دائی ودائے تے ناچ ناچ کے پیادہ ہے کوئی قیدی مار گئے اللہ مان آگئی نہیں رضا دیا بھیڑا ہن سینے پیارے نہ کرے آئے بابا میرے بزرگاں دا تے جواناں دا اللہ ماتم قبول فرماوے ایکو منظر میں پیش کرنا جائے تے رضا دیاں بہناں دی مہر لگی ہوئی ہے 4 یہودی مزدور آئین زندان بغداد 4 مزدور آئین شیعوں میرے تے سوال کرو انہاں رضا دے بابے دا میت کیویں چاہیا ہے جتنا
جتنا کر سکتے ہو ماتم کریا ہے انہاں یہودیاں پیر والے پاسوں لاش چھکڑی شروع کیتی ہے ایک کالے برقی والی بی بی ہے جڑی رو رو کے آتی ہے اے اجا رہی دینا او سکھاون دا او جڑا دھی ماتم رو رو کے آتی ہے میرا کو سگیا کاظمہ جی ہاتھ نہ جوڑو میں لاکھ ویری آقا بسم اللہ کرا ساریاں دی مرضی ہے بات میرے نال وعدہ کرو وین میں کرے نہ بہ کے سیر تے ماتم دا پرسا میرے نال پڑھیا ہے مزدور جنازہ چاہ کے ٹر پین جتنے سید بیٹھے ہو مزدور جنازہ چاہ کے ٹر پین انہاں رضا دے بابے دا جنازہ بلے بغداد رکھیا ہے سید بیٹھو دعا کرے آئے آخری وین میں پیادہ نہ جنازہ رکھیا ہے میں پیادہ رکھیا ہے اچھے سمجھ نہیں آئی نہ امام دا جنازہ رکھیا ہے تائیں تا پیادہ بغداد دے حاکمہ آیو عید کی دی پورے شہر جشن ماتم ہو منا کے کوئی قیدی مر گئے صدا تمام نے